پشاور دے علاقے تہکال پایا وچ گھر وچ اگ لگن نال چھ افراد جاں بحق۔ مرن آلیاں وچ میاں بیوی تے بچے شامل۔ تمام افراد دی موت جلسن تے دم گھٹن نال ہوئی اے۔ ایہہ گھر دے اس حصے وچ لگی جتھے فرنیچر تے دوجا سامان رکھیا ہویا سی۔ اگ لگن دی وجہ معلوم نہیں ہو سکی۔ امریکی فوج دے رات بھر ایران دے مختلف علاقیاں اتے حملہ۔ اہواز، چاہ بہار، بندر عباس، قشم وچ دھماکے۔ ایرانی میڈیا دے مطابق قشم وچ فش پاؤڈر بنان والی فیکٹری نوں نقصان پہنچیا۔ امریکی سینٹرل کمانڈ دے مطابق امریکی فوج نے ایرانی بندرگاہ جان والے ٹینکر جہاز نوں ناکارہ بنا دتا۔ تجارتی جہاز تے امریکی ناکہ بندی دی خلاف ورزی دی کوشش وی کیتی گئی۔ ڈونلڈ ٹرمپ دا ایران وچ زمینی فوج بھیجن اتے غور۔ امریکی اخبار وال سٹریٹ جرنل دا امریکی اہلکاراں دے حوالے نال دعویٰ۔ رپورٹ دے مطابق ٹرمپ ہرمز دے نیڑے ایرانی جزائر وچ فوج اتارن اتے غور کر رہے نیں۔ ٹرمپ دی زیر صدارت سچوئیشن روم وچ گزشتہ روز اجلاس ہویا۔ جزیرہ خارگ و دیگر اتے قبضے، ٹنل کمپلیکس اتے بمباری دے آپشنز زیر غور۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ آکھدے نیں، مینوں ڈیڈ لائن دینا پسند نہیں، ایران اپنا رویہ بہتر کرے۔ اسرائیل تے لبنان دے درمیان دو پائلٹ زونز بنان اتے اتفاق۔ روم وچ امریکی ثالثی وچ دو روزہ مذاکرات وچ فیصلہ۔ امریکی میڈیا دے مطابق پائلٹ زونز وچ سیکیورٹی انتظامات نافذ کیتے جان گے۔ خالی کرائے گئے علاقیاں نوں لبنانی فورسز دے حوالے کیتا جاوے گا۔